دی اعتبار دے نال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شان شروع کیتا سی اس دا آخری خطبہ ہے اج، اور حرف یا تے اسی پہنچے ہیں، اور یا تو جس موضوع دا انتخاب کیتا گیا ہے وہ ہے ید مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ یعنی ید دا معنی ہاتھ نو کیا جاندا ہے، دستے مبارک نو کیا جاندا ہے، اور اج دے اس مختصر وقت دے اندر اسی حضور سرور دو عالم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی وسلم دے دستے مبارک، ید مبارک اور ہاتھ مبارک دے حوالے دے نال چند معروضات آپ دے سامنے پیش کرنیاں نے۔ اللہ رب العالمین مالک و مولا دی بارگاہ چ دعا ہے رب ذوالجلال میری زبان سے کلمات حق جاری فرمائے اور سانوں سن سنا کے سمجھ کے آقا کریم صلی اللہ تعالی وسلم دی محبت کاملہ نصیب فرمائے۔ اللہ رب العالمین قرآن مقدس کے اندر ارشاد فرمایا، پچھلے جمعے آپ حضرات سن چکے ہو، کفار مکہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے دولت قدے دے دروازے دے سامنے تلواراں لے کے کھڑے نے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے دستے مبارک دے اندر کنکریاں اٹھائیاں اور انہاں دے چہریاں وال پھینک دیتیاں، اور سورہ یاسین دی تلاوت کرتے ہوئے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے گئے۔ اللہ رب العالمین نے جڑیاں کنکریاں بعض نے کیا جی جڑی جنگ دے اندر کنکریاں سرکار ماریاں سی اس دا ذکر ہے۔ اللہ رب العالمین فرمایا، محبوب وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، اے محبوب وہ کنکریاں تساں نہیں ماریاں، وما رمیتا اور نہیں ماری آپ نے، یا اللہ کیڑیاں کنکریاں؟ فرمایا اذ رمیتا جڑیاں تسی ماریاں نے، انہاں کنکریاں دی گل ہے جڑیاں تساں کنکریاں ماریاں نے۔ وما رمیتا اذ رمیتا تساں نہیں جے ماریاں جدوں تساں ماریاں نے، ولیکن اللہ رما، اے محبوب وہ کنکریاں تیرے رب نے ماریاں نے۔ یعنی اللہ رب العالمین نے اس مقام تے حضور دے دستے مبارک نو اپنا مارنا شمار فرمایا ہے۔ دوسرے مقام تے صحابہ سرکار دی بیعت کر رہے ہیں اور رب ذوالجلال ارشاد فرمایا ہے، ید اللہ فوق ایدیہم، اے محبوب اے جڑا ہاتھ ہے نا اوپر، اے تواڈے رب دا ہاتھ ہے۔ اور علماء نے آیات متشابہہ دے اندر ذکر فرمایا ہے کہ آیت متشابہہ جیدی تفصیل دے اندر بس سیدھا سیدھا معنی کیتا جا سکتا ہے، وہ دی تفصیل دے اندر جان دی ضرورت نہیں ہوندی۔ تو اگر کوئی زیادہ تفصیل دے اندر جاندا ہے تو پھر وہ دے گمراہی دا ڈر ہوندا ہے۔ کچھ قرآن دی آیتاں جنہاں نوں متشابہات کہا جاندا ہے، انہاں دے بس ظاہری معنی نوں لین دا حکم ہے، وہ دی تفصیل جان دی ضرورت نہیں۔ کوئی آکھے جی اللہ دا ہاتھ ہوندا ہے تو پھر اللہ دا بازو بھی ہوئے گا، پھر اللہ دا کندھا بھی ہوئے گا، تو پھر اللہ دا سر بھی ہوئے گا، پھر اللہ دے کان بھی ہون گے، یہ گمراہی دی طرف لے جان والی چیز ہے۔ تو بہرحال اللہ دے بارے چ رب نے اپنا ذکر کردے ہیں فرمایا لیس کمثلہ شیء، کوئی چیز بھی او دے جیسی، او دی مثال کوئی بھی نہیں ہے۔ اس واسطے حضور دے دستے مبارک نو اللہ نے اپنا دستے مبارک ارشاد فرمایا۔ میں ایک آیا حدیث پاک آپ دے سامنے پڑھ دینا، مسلم شریف دی ہے، بخاری شریف دے اندر بھی ہے، مسلم دے اندر حضور دے دستے مبارک دی شان آقا کریم صلی اللہ تعالی وسلم ارشاد فرمایا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، میرے آقا فرماندے نے اوتیت خزائن الارض فوضع فی یدی، او کما قال صلی اللہ تعالی وسلم، معنی یہ ہے کہ رب ذوالجلال نے میرے ہاتھ دے اندر زمین دے خزانیاں دیاں چابیاں دے چھڑیاں نے۔
سارے خزانے دیا چابیاں اللہ نے میرے دستے مبارک دے اندر مینوں دے دیتیاں. اور دوسری روایت دے اندر ارشاد فرمایا کہ زمین دے خزانے دیا چابیاں، اور یا فرمایا مفاتیح الارض، زمین دیا چابیاں ساریاں اللہ نے مینوں عطا فرما دیتیاں. اور ایک روایت دے اندر بھی آندا ہے کہ جبریل میرے کول خزانے دیا چابیاں لے کے آئے کہ اللہ نے بھیجیاں نے تانوں مالک کائنات نے خزانیاں دا مالک بنا چھڑے. تو بات عرض کر رہے سی حضور دا دستے مبارک ہوئے خزانے دیا چابیاں. اور اگلی روایت پڑھ دینا. حضرت جابر بن سامورہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں فجر دی نماز تو بعد حضور صلی اللہ علیہ وسلم دے پیچھے فجر دی نماز پڑھی، اور نماز تو بعد جدو باہر تشریف لے کے آئے تو آقا کریم صلی اللہ علیہ وسلم بچے جڑے سی سامنے آئے. آقا کریم صلی اللہ علیہ وسلم ہر بچے دے رخسار تے چہرے تے انج کر کے دستے مبارک رکھتے، ہر بچے نال پیار فرماندے اور دستے مبارک ہر بچے دے چہرے تے رکھ دے. حضرت جابر بن سامورہ فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم جدو میں اگے ہویا نا جلدی جلدی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے حضور نے اپنے دوویں ہاتھ مبارک دستے مبارک میرے دونوں سائڈاں تے اس طرح رکھے. آپ فرماندے نے حضور دے دستے مبارک دا ذکر کردے ہویاں یاد مبارک دا ذکر کردے ہویاں فرماندے نے پھر مینوں وہ خوشبو انج محسوس ہوئی جویں حضور نے ہونے چند لمحے پہلے کسی خوشبو والے دا جڑی صندوق چی ہوندی ہے نا، صندوق دی خوشبوواں پئیاں ہوندیاں نے او دے وچوں حالے ہونے حضور نے اپنا دستے مبارک کڈ کے تے میرے چہرے تے رکھیا ہوئے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دا دستے مبارک اس طرح خوشبوواں نال مہکدا پیا سی. اگلی روایت بھی سن لو، تیسری روایت سبحان اللہ فرماؤ ذرا. حضور سرور دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت سیدنا عتبہ رضی اللہ تعالی عنہ، عتبہ بن فرقد، آپ دے جسم مبارک تو ہر ویلے خوشبوواں دے ہلے اٹھ دے ہوندے سن. ہر ویلے خوشبوانیاں جس مکان دے اندر جانا حضرت عتبہ نے مکان بھی مہک جانا. اور مزے دی بات ہے کہ 4 نکاح 4 شادیاں کیتیاں ہوئیاں سی حضرت عتبہ بن فرقد نے. 4 بیویاں، گھر دے اندر عورت ہوئے، گھر دے اندر بازار دے اندر عورت خوشبو لا کے آوے جائز نہیں جے. امام الانبیاء نے فرمایا حدیث پاک دا مفہوم ہے، سرکار فرمایا جڑی عورت خوشبو لا کے بازار جاندی ہے انجے جویں بدکار عورت ہوئے، بدکار عورت دی طرح وہ عورت ہوندی ہے جڑی خوشبو لا کے بازار دے اندر جاوے. بازار دے اندر خوشبو لان دی اجازت نہیں. ہلکی پھلکی جڑی کریم وغیرہ دے اندر خوشبو ہوندی ہے خامد واسطے لا سکتی ہے. گھر دے اندر صرف گھر دے اندر حضرت عتبہ دیاں 4 بیویاں سن، 4 خوشبوواں لاندیاں اعلیٰ تو اعلیٰ قسم دی، بہترین تو بہترین قسم دی، ایک دوے دے نال مقابلہ کردیاں ہوندیاں سن. وہ ایک کہندی ہے میری خوشبو جڑی میں لائی ہے زیادہ قیمتی ہے، زیادہ مہکے دی، زیادہ دل نو سکون دین والی ہے، زیادہ مہکے دی، زیادہ بھینی ہے، زیادہ آرام دہ. دوسری آخری میرے والی خوشبو زیادہ بہترین ہے. لیکن جدوں آپس دے اندر مقابلہ کر دیاں حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں گھر دے اندر آندے بیویاں کٹھیاں ہو جانا، لیکن 4 دی خوشبو ایک پاسے، حضرت عتبہ دے جسم دی خوشبو ایک پاسے، حضرت عتبہ دے جسم مبارک دی خوشبو ایک پاسے. ایک دن آپس دے اندر مشورہ کرن لگیاں جساں خامد نو ضرور پوچھنا ہے یہ خوشبوواں کتھوں لاندے نے، کیڑی کمپنی دی خوشبو ہے، کیڑے بازار چوں ملدی ہے، کیڑی دکان تو لے کے آندے نے جنیاں جیڑا انہاں دا جسم ایڈا مہکدا رہندا ہے، ہر ویلے جسم مہکدا ہے. اج پتہ کر کے آنا ہے، پتہ کر کے چھوڑنا ہے خوشبوواں کیڑیاں لاندے نے. حضرت عتبہ گھر دے اندر داخل ہوئے، بیویاں کٹھیاں ہو گئیاں کہندیاں اج راز پوچھنا چاہنیاں.
حضرت عتبہ پوچھن لگے فرمان لگے دسو کی پوچھنا ہے انہاں نے عرض کی ہے ساڈے سرتاج پوچھنا ہے تسی کیڑی خوشبو استعمال کر دیو کی یہ دا نام کی یہ بازار کیڑا ہے کیڑی دکان تو مل دی ہے کیڑا تاجر لے کے آندا ہے تے کچھے بن دی ہے مسکرا کے حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے پر اپنی بیویاں نو فرمان لگے کرمالیو اگر سچ پوچھ دیو تے میں اج تک خوشبو استعمال ہی کیتی کوئی نہیں میں خوشبوواں نہیں لاندا انہاں کیا ہے کیویں ہو سکدا ہے تسی خوشبوواں نہ لاندے ہو اسی تے اعلیٰ تو اعلیٰ خوشبو استعمال کر کے تواڈے کول آندیاں واں لیکن تواڈے جسم دی خوشبو ساڈی خوشبو تو زیادہ ود جاندی ہے وجہ کی ہے تو حضرت عتبہ فرمان لگے مسکرا کے فرمایا آؤ اج میں تانوں اس راز تو پردہ ہٹا دینا انہاں کیا کی راز ہے فرمایا آپ فرماندے نے ایک دفعہ انج ہویا میرے جسم دے اوپر کوئی چیز نکل آئی پھوڑے وغیرہ پھنسیاں وغیرہ نکلیاں تے میں اللہ دے محبوب دی بارگاہ دے اندر حاضر ہو گیا میں عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تکلیف دے اندر ہاں میرے جسم دے اوپر ہے چیز نکلی ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نسخہ نہیں دسیا حکیم کو نہیں بھیجیا اے نہیں دسیا فلاں چیز فلاں پنیر آرام آ جائے گا نا میرے آقا نے مسکرا کے فرمایا میرے غلام آ چکا ہے انج کر اپنا کرتا اتار دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے میرا کرتا اتروا دیتا ہے سرکار فرمایا کرتا اتار کے میرے کول بیٹھ جا فرماندے نے پھر میں آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی بارگاہ دے اندر بیٹھا آقا کریم صلی اللہ علیہ وسلم جملے فرماندے نے حضرت عتبہ جملہ ارشاد فرماندے نے فنفس صلی اللہ علیہ وسلم فی یدہ الشریفہ ودلک بہ الاخرى ثم مسح ظہری و بطنی بیدی کہندے نے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے انج کر کے اپنے ایک دستے مبارک تے ہاتھ مبارک تے اپنے ید مبارک تے حضور صلی اللہ تعالی وسلم نے پھونک ماری ہے پھر پھونک مارن تو بعد ودلک بہ الاخرى پھر اس جنوں جس ہاتھ تے پھونک ماری سی آقا نے دوسرے ہاتھ دے نال مس کیتا انج کر کے ملے آئے ملن تو بعد ثم مسح ظہری و بطنی بیدی پھر دوواں ہتھاں نوں کہندے نے دوواں ہتھاں نوں میرے سینے تے بھی پھیریا ہے میری کنڈ تے بھی پھیریا ہے جس جگہ تے جسم تے نکلیا ہویا سی جناب بیماری دی وجہ تو جسم دے اندر ٹھا نکلیا سی کہندے نے سرکار نے ہاتھ مبارک پھیرے فرماندے نے او دن گیا ہے اج دا گیا ہے اس ویلے شفا تے اللہ اس ویلے دے دتی سی لیکن سال گزر گئے نے اج بھی مصطفیٰ دے دستے مبارک دے لگن دی وجہ تو میرے جسم دے اندر سالاں تو بعد بھی اج بھی انج دی خوشبو آندی ہے زمانے دیاں خوشبوواں ایک پاسے عتبہ دے جسم دی خوشبو ایک پاسے صلی اللہ علیہ وسلم دا صرف دستے مبارک لگائے ہاتھ مبارک لگائے موضوع بھی اے یہ آقا کریم صلی دوسرے کے لیے حدیث پاک سماعت فرماؤ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت جنگ بدر حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اللہ دے محبوب دی بارگاہ دے اندر حاضر ہویا اچھا ایک کمال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرمایا سی جیڑے مرضی چیز کو جیڑا مرضی کام لے لیندے اپنے لواب مبارک کو جیڑا مرضی کام لے لینا بیماریاں ٹھیک کرن واسطے کڑوے کو مٹھے کرن واسطے مختلف چیزاں تے کسی دی اکھاں خراب نے اکھاں ٹھیک کرن واسطے لواب داں دا استعمال تے حضور جیڑی دل کردا جیڑی ارادہ بندا سرکار دا او کام حضور اپنے دستے مبارک کو بھی لے لیندے ادھر حضرت عتبہ بن مرقد فرماندے نے بیماری تو شفا واسطے سرکار دستے مبارک پھیریا بیماری بھی دور ہوگی تھی خوشبوؤں نال جسم بھی مہک گیا ہن اگلی روایت جس میں ابن حشام نے نقل کیتا ہے امام باہی کی نقل کیتا ہے جی ابن حجر اسقلانی بھی نقل کیتا ہے بہت سارے اور بھی محدثین نے اس نو ذکر کیتا ہے فرمایا غزوہ بدر حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ دی تلوار ٹوٹ گئی پہلی تلوار تھوڑیاں سے انہاں دی جنگ دے دوران تلوار ٹوٹ گئی تے حضور دی بارگاہ چ حاضر ہو گئے
آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حضور دے غلام حاضر ہوئے نے، عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری تلوار ٹوٹ گئی ہے، دستہ ہاتھ دے اندر ہے، ہن میں لڑ کے میں شکنا ماں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مفہوماً بیان کرنا فرمایا غلام آ چکیا ہے، گھبران دی ضرورت کوئی نہیں، آ چکیا ہے، گھبران دی ضرورت کوئی نہیں۔ حضرت عکاشہ فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نگاہ ماری ہے، ایک لکڑی سکی ہوئی زمین تے نظر آئی، سکی لکڑی، ہاں جی سکی لکڑی کھجور دی زمین تے، یعنی انج کہہ لو چھوٹی کہہ لو اسا کہہ لو، زمین تے چھوٹی نظر آئی ہے، سکی لکڑی نظر آئی ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اٹھائی ہے، ہاتھ مبارک لایا ہے، فرمایا میں ویکھدا پیا واں جدوں زمین تے پئی ہوئی سی وہ لکڑی سی، جدوں حضور نے ہاتھ مبارک دستے مبارک لا کے اس نو اپنے دستے مبارک دے اندر پکڑیا ہے، او پھر لکڑی نہیں جلے، اللہ نے اس نو تلوار بنا چھڑیا ہے۔ اللہ دے محبوب نے تلوار مینوں پکڑا کیا کیا عکاشہ انج کر اس نو لے لے ایدے نال جنگ کر، فرمایا ساری زندگی او میں جناب او جڑی حضور دے ہاتھ مبارک دستے مبارک دے نال بنی ہوئی تلوار سی استعمال جنگاں دے اندر کردا رہیا، اے تے دستے مبارک دا کمال ہے کہ جناب جڑی لکڑی ہے وہ تلوار بندی ہے، کدی دستے مبارک دے نال شفاواں ملدیاں نے۔ حضرت ابو ہریرہ ایک عجیب کم پہ کردے نے، ابو ہریرہ فرماندے نے غربت دا عالم ہے، غربت دا عالم ہے، کئی کہ دن ابو ہریرہ دے فاقے تے حضرت ابو ہریرہ ایک روایت اندر فرماندے نے، آپ فرماندے نے لوگو کدی کدی انج ہونا نماز دا ویلا ہونا، نماز ختم ہون تو پہلے ابو ہریرہ بے ہوش ہو کے مسجد دے دروازے تے گریا ہوندا سی، اور جناب لوگ میرے اوپر دی گزر رہے سی، لوگ سمجھدے سی ابو ہریرہ نو دوریاں دا مسئلہ ہے، دورے پیندے نے، لیکن اللہ دی قسم ابو ہریرہ نو دوریاں دا مسئلہ نہیں سی، بھوک دی وجہ تو ابو ہریرہ بے ہوش ہو جاندے سی، بے ہوش ہو جاندے سی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بھوک دی وجہ تو بے ہوش ہوندے سی۔ او ابو ہریرہ فرماندے نے مفہوماً بیان کر رہے ہیں اس جملے نو، مینوں انج لگدا ہے ابو ہریرہ فرماندے ہون گے ایک دن میرا دا لگ گیا، دا ہی کہہ سکتے ایک دن جتھے کھان واسطے کچھ نہ ہوئے، کئی دناں دا فقدہ ہوئے، تے کہندے نے ایک دن میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کچھ کھان واسطے لے کے آؤ، میں تلاش کیتا ایک توشہ دان ملے آئی، او دے اندر جناب کھجوراں سن، آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ دے اندر آدر کیتا، میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے توشہ دان دے اندر کھجوراں ویکھیاں نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں گن کے لے کے آیا سی 21 کھجوراں سی، بولو کنیاں جی 21 کھجوراں سی۔ حضرت ابو ہریرہ فرماندے نے وہ کھجوراں 21 لے کے حضور دی بارگاہ چ آ گیا، آقا کریم صلی اللہ تعالی وسلم فرماندے نے حضور آقا کریم صلی اللہ تعالی وسلم نے دسترخوان تے رکھیاں نے، دستے مبارک ہاتھ لگ گیا سرکار دا، فرمایا قافلے والے نو بلاؤ، قافلے والیاں نو بلاؤ۔ ابو ہریرہ فرماندے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے قافلے والے میرے آقا فرماندے نے 10 بندیاں نو بلائے جاؤ، پوری فوج نال، فرمایا 10 بندیاں نو بلاندے جاؤ۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں گیا، قافلے جڑا لشکر سی انہاں دے اندروں 10 بندیاں نو بلا کے لے آندا، فرمایا 10 بندے بہندے نے پیٹ بھر کے کھجوراں کھاندے نے، پیٹ بھر کے کھجوراں استعمال کردے نے، کھجوراں کھان تو بعد ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے وہ 10 اٹھ جاندے نے، پھر دوسرے 10 آ جاندے نے، وہ پیٹ بھر کے کھجوراں کھاندے نے، پانی پیندے نے، اٹھ جاندے نے، پھر تیسرے 10 آ جاندے نے، فرمایا پورا لشکر کھجوراں کھا کے واپس چلا گیا ہے، پیٹ بھر چکیا ہے، لوگ سیر ہو گئے نے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مینوں توشہ دان واپس کیتا ہے، فرمایا ابو ہریرہ سنبھال لے، اے لے جا تے سنبھال لے،
تے مینوں پتہ سی حضور دا دستے مبارک لگا ہویا ہے۔ فرمایا ابو ہریرہ فرماندے نے پھر میں جدوں حضور دی بارگاہ دے اندر پیش کیتیاں سی تے کس کھجوراں سی، حضور فرمایا تے بس کٹدا رہویں جدوں تینوں ضرورت ہوے۔ فرمایا جدوں مینوں ضرورت ہونی تے میں انج کرنا او دا ڈھکن اٹھانا جنیاں چاہیدیاں ہونیاں کل کنیاں سی 21 پوری فوج نے کھا بھی لیاں، پوری فوج نے کھا بھی لیاں۔ اور پھر اس تو بعد فرماندے نے مینوں توشہ دان مل گیا۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں پتہ سی حضور دا ید مبارک لگا ہویا ہے، دستے مبارک لگا ہویا ہے، ہاتھ مبارک لگا ہویا ہے۔ فرمایا پھر کمال ہے سی کہ میں وہ سنبھالیاں۔ پہلے تے ابو ہریرہ کدی بے ہوش بھی ہو جاندے سی، پھر مینوں جدوں بھی ضرورت پینی اج گھیو دی ضرورت ہے تے کڈو کھجوراں، کھجوراں کڈنیاں تے ویچ آنیاں گھی لیاندا۔ اج آٹے دی ضرورت ہے کھجوراں کڈنیاں۔ کہندے نے حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے امام الانبیاء دی پوری زندگی ظاہری جڑی ہے میں او توشہ دان سنبھال کے رکھیا تے منا دے حساب نال کھجوراں کڈ کڈ کے ویچیاں نے، منا دے حساب نال کھجوراں کڈ کڈ ویچدا رہیا واں، تقسیم کردا رہیا واں، جناب او دے بدلے سامان خریددا رہیا۔ فرمایا پھر اس تو بعد آقا کریم صلی اللہ علیہ وسلم دے وصال ظاہری تو بعد ابو بکر صدیق دا دور مبارک آیا۔ فرمایا 2 سال ابو بکر صدیق دے دور دے اندر بھی مینوں نہ کم دی ضرورت پئی ہے، نہ کمائی دی ضرورت پئی ہے، نہ دیہاڑی دی ضرورت پئی ہے، نہ مزدوری دی ضرورت پئی ہے۔ جدوں چیز دی ضرورت پینی ہے کھجوراں کڈنیاں نے، ویچڑیاں نہیں تے سامان لے آنا۔ ابو بکر صدیق دا دور بھی گزر گیا ہے۔ فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا، حضرت عمر دا بھی دور گزر گیا ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بھی سارے دور مبارک دے اندر میں اس توشہ دان دے وچوں کھجوراں کڈ کڈ کے کھاندا بھی رہیا، ویچدا بھی رہیا تے مہمان نوازی بھی کردا رہیا۔ حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر ہویا کہ جدوں حضرت عثمان دی شہادت ہوئی ہے لوگاں واسطے ایک غم سی، ابو ہریرہ واسطے 2 غم سی۔ فرمایا اس جناب افراتفری دے عالم دے اندر جتھے باقی نقصان ہوئے نے ابو ہریرہ دا او توشہ دان بھی گم ہو گیا۔ فرمایا لوکاں نوں ایک غم سی، ابو ہریرہ نوں ڈبل غم سی۔ یہ حضور دے دستے مبارک۔ اگے چلیے تھوڑا جہا حضور صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے تشریف فرما، حضور دے غلام بیٹھے ہوئے نے اور جناب 2 صحابی وہ چاہتے سی آج بات لمبی ہو رہی ہے کہ آج کوئی انج دا سبب بن جائے نا کہ ایتھے رات گزار لئیے، رات حضور دے درے مبارک تے گزاری مسجد نبوی دے اندر انجی رات گزر جے، سرکار دے نظارے بھی ہوندے رہن، رات بھی گزر دی رہے تے نظارے بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ہوندے رہن۔ فرماندے نے کہ جدوں کافی رات دا کافی حصہ گزر گیا نا، جدوں کافی حصہ گزر گیا کہ حضرت عباد رضی اللہ تعالیٰ عنہ ایک حضور دے صحابی فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے قریب بیٹھے ہیں بیٹے، ایک حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ، یہ دوویں صحابی فرماندے نے کافی دیر گزر گئی تھی اسی نہ ہی اٹھے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے محبت نے سانو پوچھیا، فرمایا میرے صحابہ گھر نہیں جانا؟ حضور دا در چھوڑ کے اج صدیاں بعد روضہ مبارک تو واپس ہونا پوے تے عاشق رسول نے پوچھو بھی حضور دے روضے تو واپس ہونا سوکھا کام ہے کہ اوکھا کام ہے؟ صدیاں تو بعد روضہ مبارک تو واپس ہونا مشکل ہے، جتھے سرکار دا نظارہ سامنے ہوئے، امام الانبیاء سامنے تشریف فرما ہوں، اتھے کی نظارہ ہوئے گا؟ توجہ ذرا کرنا۔ فرماندے نے حضور فرماندے نے واپس چلے جاؤ، اسی پھر بیٹھے، سرکار فرمایا جاندے کیوں نہیں؟ اسی باہر ویکھیا پھر عشاء تے کافی دیر دی ہوئی ہے، رات بھی کافی حصہ بیت چکیا تے سرکار چاہندے سی بھی گھر والے پریشان ہون گے تے گھر چلے جان۔ حضرت اسید فرماندے نے اساں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باہر اندھیرا بڑا ہے۔ ساڈے خطبہ باز کہندے ہوندے کہ صحابہ نے بہانہ لایا باہر نیرا، صحابی ہوئے تے نیرے تو ڈر جائے،
ਇਹ ਗੱਲ ਤੇ ਸਮਝ ਨਹੀਂ ਬਾਹਰ ਹੈ ਨਾ ਵੀ ਸਿਰਫ ਹਨੇਰਾ ਹੋਵੇ ਇਹ ਹਨੇਰੇ ਤੋਂ ਡਰਨਾ ਤਾਂ ਬੱਚਿਆਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਨਾ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਹੋਣ ਅੰਧੇਰੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਰਾਤ ਦਾ ਵਕਤ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕਿਆ ਹੈ ਬਾਹਰ ਅੰਧੇਰਾ ਹੈ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਸਮਝ ਗਏ ਇਹ ਜਾਣਾ ਨਹੀਂ ਜੇ ਚਾਹੁੰਦੇ ਤੇ ਆਂਦੇ ਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਬਾਹਰ ਅੰਧੇਰਾ ਹੈ ਸਵੇਰ ਦਿਨ ਚੜੇਗਾ ਰੌਸ਼ਨੀ ਦੇ ਅੰਦਰ ਜਾਵਾਂਗੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਅਸਾਂ ਅੰਧੇਰੇ ਦਾ ਇਲਾਜ ਕਰ ਲੈਨੇ ਆ ਅੰਧੇਰੇ ਦਾ ਇਲਾਜ ਕਰਨੇ ਆ या रसूल अल्लाह अंधेरे दा इलाज किवें होएगा सरकार फरमाया कोई छड़ी दियो कोई छोटी दियो कोई असा दियो जनाब एक छोटी जी कहंदे ने साहबी फरमांदे ने छोटी जी लकड़ी दा टुकड़ा मिलिया अल्लाह दे महबूब दी बारगाह दे अंदर पेश फरमा दिता आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नाले दस्ते मुबारक दे अंदर ओ जनाब छोटी दा टुकड़ा हाथ मुबारक दे अंदर पकड़या है आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुजूर ने एक हाथ दे अंदर दस्ते मुबारक च पकड़ के दूसरा हाथ ऊपर फेरया है एक हाथ अंदर दस्ते मुबारक फड़िया और दूसरा ऊपर फेरना शुरू कर देता है फरमाया हाथ मुबारक दस्ते मुबारक फेरन तो बाद सरकार सानू फरमाया आ लो आ ले लो अंधेरे दा इलाज हो गया है सानू समझ उदों आई है जदों दस्ते मुबारक हुजूर दे दस्ते मुबारक दे अंदरों साडे हाथ दे अंदर आया ते फरमान लगे ओ लकड़ी एवें चमकदी है जिवें रात दे अंधेरे दे अंदर मशल चमकदी होवी है जिवें इंज पंजाबी च अपनी जुबान च कह लो टारच होवे पर टारच दी की औकात टारच दी की औकात एक रिवायत दे अंदर सरकार फरमाया शायद दो साहबी दूसरे दिन फरमाया 10 हाथ अगे तुहाडे रोशनी करेगी ये लकड़ी 10 हाथ अगे रोशनी करेगी ते 10 हाथ पीछे रोशनी करेगी यानी साडा ते 10 लेकिन इस रिवायत दे अंदर आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया ले जो कहंदे ने असी बाहर निकले हां साहबी फरमांदे ने हजरत असीद रदियल्लाहु तआला अन्हु फरमांदे ने जदों बाहर निकले ओ जनाब वो लकड़ी चमक रही है रोशनी दे रही है असां आसानी दे नाल इवें रोशनी दिंदी पई है जिवें दिन चढ़िया पिया है फरमाया नाले तुरे जाने हां अगला कमाल भी वेखिया जे फरमाया अगे एक रस्ता ऐसा आ गया एक साहबी ने सज्जे जाना सी दूसरे ने खब्बे जाना सी दोवें खड़े हो गए एक कहंदा है दूसरे नु यार हुण लकड़ी ते एक के जाना साइडां ते तू उधर जाना है ते मैं उधर जाना है हुण किवें करिए या ते इंज हो सकदा है एक नु पहले छोड़ के आवे दूसरा बंदा ओ जनाब इस टारच नु लकड़ी नु लेके वापस आ जाए ते ओ दूसरा कहन लगा यार इंज नहीं करना ये ते अल्लाह दे महबूब दा फैज़ है एडी जल्दी खत्म नहीं जे हो सकदा इंज कर इथों जमीन तो कोई और लकड़ लब जमीन तो साहबी दी नजर पई है एक होर सोटी दा टुकड़ा फड़िया है और दूसरे नु पकड़ाया उन्हें क्या वेख जरा हुजूर सरवरे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दस्ते मुबारक दा कमाल हुजूर दा फैज़ वेख उन्हें जनाब दूसरा सोटा उठा के उस सोटे दे नाल रगड़िया है ओदे नाल रगड़िया है जिवें पहला रोशन सी अल्लाह ने दूसरा भी रोशन फरमा दिता है आला हज़रत अज़ीमुल बरकत मुजद्दिद दीन मिल्लत अशिया इमाम अहमद रज़ा सेवा से बोले आप फरमाते ने तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का सरकार दी ते नूरानियत इन्नी है कि हुजूर दियां दो शहजादियां हज़रत उस्मान गनी दे घर होण छे लोग अज तक उन्होंने उस्मान जुन्नूरैन कहते ने दो नूरां वाले हां जी जुन्नूरैन दो नूरां वाले ते जिस पहाड़ ते सरकार ते कदम लग जाण उस पहाड़ नूं लोग कहंदे ने जबले नूर वो पहाड़ भी नूर बन जाता है ना हां जी नूरानियत उस दे अंदर भी आ जाती है लेकिन आले सुन्नत दा अकीदा है हुजूर दी बशरियत और नूरानियत दे वाले दे नाल कि बशरां दे विचों बशरियत भी सरकार दी सब तो आला है कि नूरानियत दे अंदरों नूरानियत भी मुस्तफा दी सब तो आला है इसी वास्ते आला ने फरमाया तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का सारे जरा मिल के पढ़ो तेरी नस्ले
پاک میں ہے بچہ بچہ تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. اگے چلیے 5-6 منٹ رہ گئے. سبحان اللہ اچھی ذرا سی. آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور دے دست مبارک اور صحابہ نے حضور دا احترام کنج کیتا ہے. پھر آقا کریم صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ سی جدوں کوئی علاقہ فتح ہو جاندا, توجہ کرنا, جدوں کوئی علاقہ فتح ہو جانا آقا کریم صلی اللہ علیہ وسلم تھوڑے دناں واسطے 2 یا 3 دن واسطے اسی مقام تے ٹھہر دے سی. جدوں علاقہ فتح ہو جاندا سی اس ویلے کی ہوندا سی, آقا کریم صلی اللہ علیہ وسلم اس جگہ تے اذان دیواندے سی. اس جگہ تے اذان ادھر جناب طائف دا علاقہ فتح ہویا ہے. امام الانبیاء نے پڑھاؤ فرمایا ہے. پڑھاؤ کرن تو بعد آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت بلال نو بلایا. بلال حاضر ہوئے نے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال انج کر ذرا اچھی جگہ تے کھڑا ہو کے اذان سنا دے. اذان سنا حضرت بلال. اور بعض اوقات جو نماز دی واسطے اذان دیتی جاندی تے سرکار انج کہندے ہوندے سی حضرت بلال نو, اے بلال اذان پڑھ تے ساڈے سینے وچ ٹھنڈ پا دے. اذان نال دلاں نو ٹھنڈک پہنچدی ہے. وہ بندے بھی اپنا گریبان جا کے ویکھنا چاہیے سانو جڑے کہندے مولویاں ماتی ماری ہے, ایک اذان ختم ہوندی تے دوسری شروع کر دیندے, دوسری ختم ہوندی تیسری شروع کر دیندے نے. ہاں جی, وہ بھی اپنا محاسبہ ذرا کرن بھی جناب. سرکار تے فرماندے نے کہ اذان نال ٹھنڈک ملدی ہے, سینے نوں ٹھنڈ پیندی. جدے سینے چ جناب بغض آندا ہے, سینہ تنگ ہوندا ہے, تے وہ بھی اپنے ایمان دا محاسبہ کرے نا. حضرت بلال نو سرکار فرمایا اذان پڑھ. کسے آکھیا سی بدر اچھا ہے فلک پر یا ہلال اچھا ہے, نظر بینا ہو تو دونوں سے بلال اچھا ہے. یہ دسو 14ویں دا چاند زیادہ خوبصورت ہے کہ پہلی دا چاند؟ جو نواں چڑھدا ہے وہ سونا زیادہ لگتا ہے کہ 14ویں دا؟ بندے نے آکھیا جی اندر دی اکھ کھلی ہوے تے انہاں دوناں چناں تو جڑا سرکار دا بلال چاند ہے نا, بدر اچھا ہے فلک پر یا ہلال اچھا ہے, نظر بینا ہو تو دونوں سے بلال. امام الانبیاء نے فرمایا بلال اذان پڑھو. حضرت بلال نے اذان پڑھنی شروع کی تھی. جناب کافراں دے بچے کھیل دے پئے نے, انہاں دے وچوں ایک تھوڑا جہا بڑا بچہ ہے آپس دے اندر مشورہ کرن لگ پئے. کہندے نے آپس دے اندر کہن لگے او یار او جڑا مسلماناں دا مؤذن ہے او دی نقل اتاریے. جڑا بڑا بچہ سی او کہندا ہے تسی سندے جایا جے, میں ویکھے سیم ٹو سیم اوویں دے کلمات پڑھاں گا جویں او مؤذن پڑھدا پیا ہے, او نبی دا حبشی غلام جویں پڑھدا پیا ہے. ادھروں حضرت بلال نے اذان پڑھنی شروع کیتی ہے. او بچے اس بچے دے ارد گرد بیٹھ گئے نے جڑا تھوڑا جہا بڑا سی او بیٹھا ہے. ادھروں بلال پاک نے اذان پڑھی ہے اللہ اکبر اللہ اکبر. ادھروں اس بچے نے حضرت بلال دی نقل پیچھے پیچھے اتاری ہے, اذان پڑھنی شروع کی تھی. حضرت بلال بھی پڑھتے جا رہے نے, یہ بچہ بھی پیچھے پیچھے اذان پڑھتا جا رہا ہے. ادھروں جناب والا اذان ختم ہوئی ہے. امام الانبیاء نے صحابہ نو فرمایا میرے صحابہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم ہوئے. فرمایا انج کرو او جڑے بچے دور کھیل دے پے نے انہاں دے وچوں ایک بچے نے اذان یا رسول اللہ سانو سنیے. میرے آقا فرمایا جاؤ ذرا دوڑ کے جاؤ انہاں بچیاں دے وچوں اس بچے نو پکڑ کے لے کے آؤ جن نے بلال دی نقل اتاری ہے.
جن نے بلال دی نقل اتاری ہے اس بچے نو پکڑ کے لے آؤ. جناب صاحب بھی گئے نے جا کے آندے نے بچیاں نو. بچے دوڑن لگے روک لے آئے. روک کے کہندے نے دسو کنے ساڈے مؤذن دی نقل اتاری اذان کون پیا پڑھدا سی؟ سارے نے اس بڑے بچے والا اشارہ کیتا ہے اسی جڑا اذان پیا پڑھدا سی. او جدوں بچے نو پکڑ لیا بازو تو صحابی نے کہندے چل چل میرے نال. جسم کمبن لگ پیا ہاتھ جوڑ لے. انہیں کیا مینوں لے کے نہ جاؤ. کی خبر سی کی خبر سی بلاندا کون پیا ہے بلاندا کون پیا ہے. عاشق رسول ہوے اج صدیاں بعد بھی تمنا پیا کردا ہے کہ کاش کدی کوئی سنیا ہی آ جائے. اچھا ایک شاعر نے ایک گل کیتی ہے. چلو نہیں تواڈے بارے تے میں نہیں تواڈے بارے دی گل ہے بارے چ ہوے تے پڑھ دینا نہیں تے. شاعر نے بڑی سونی گل کی تھی. انہیں کیا اس آس پہ جیتا ہوں کہہ دے کوئی آ کر. اس آس پہ جیتا ہوں کہہ دے کوئی آ کر. چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں. چل تجھ کو مدینے میں سرکار وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے. انہوں کی پتہ سی کون پیا بلاندا ہے. ان ٹائم بھی ہو گیا تو اچھے میں چھڑ دماں پھر بھی مناسب جہا نہیں کم لگدا. ہر واری لیٹ ہو جانے ہیں. ویکھ لو تسی آندے ہی لیٹ ہو کی کریے. عرض پیا کرنا جناب حضور دی بارگاہ دے اندر حاضر ہویا. ہن جناب گھبرایا بھی ہویا ہے وہ بچہ پریشان بھی ہے. میں تیزی نال بات مکمل کرنا. سرکار نے سامنے قریب بٹھا لیا. بلا کے قریب بٹھایا. سامنے بٹھا کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا تو سی جڑا اذان پیا پڑھدا سی بلال دی نقل پیا اتاردا سی. کہن لگا یا رسول اللہ کہن لگا جی ہاں جی میں ہی سی. نبی تے مندا نہیں سی اجے تے کافر سی. کہندا جی میں ہی سی جن نے نقل اتاری ہے. سرکار فرمایا اوتھے بلال دی نقل اتاردا سی. ہن ساڈے سامنے اون جی اذان پڑھ کے سنا جویں اوتھے بیٹھ کے پڑھدا سی. اوویں سانو اذان سنا دے جویں اوتھے پڑھدا سی. انہیں عرض کیتی کہندا مینوں اذان آندی نہیں جے مینوں نہیں جی آندی. جویں جویں بلال پڑھدے رہے نے جویں جویں تہاڈا حبشی غلام پڑھدا رہیا اوویں بس میں پیچھے پڑھدا رہیا آندی تے نہیں. تو عجیب گل ہے میرے آقا کریم فرمایا اچھا بلال دے پیچھے پیچھے پڑھدے رہے ہو تے فرمایا ہن انج کرنا اگر تینوں نہیں آندی جے جاگ دے بیٹھے ہو تے ذرا تکڑے ہو جو سبحان اللہ واسطے تکڑے ہو جو. امام الانبیاء نے فرمایا پہلے بلال دے پیچھے پڑھدا رہیا ہن میں اگے اگے پڑھاں گا میرے پیچھے پیچھے تو پڑھدا جا. ہن میرے پیچھے پیچھے پڑھدا جانا. امام الانبیاء نے اپنی مقدس زبان چو اللہ اکبر اذان دے الفاظ ادا فرمائے. اے بچہ بھی پیچھے پیچھے اذان پیا دہراندا ہے. اور ایک روایت تھوڑی جی مختلف ہے. کہندے نے جدوں اشہد ان لا الہ الا اللہ دی واری آئی اشہد ان محمد رسول اللہ دی واری آئی ہولی ہو گیا اور سرکار فرمایا نہیں نہیں دوبارہ پچھو بڑھ. میں تے باس کی لمبی ہو جانی ہے. بعض اوقات نا تسی اذان سنو گے کسی جگہ تے او اتنا کہتے ہیں اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد اس طرح پڑھتے ہیں رپیٹ پچھوں
انہوں نے پوچھو یار کیڑی حدیث ہے، وہ کہندے تانوں پتہ نہیں حضور صلی اللہ تعالی وسلم نے ابو محذورہ نو فرمایا سی، انہوں نے پھر پیچھوں پڑھیا سی، وہ پھر اس روایت نو سامنے لیا کے انتظام پڑھ دیں، لیکن اہل سنت دا یہ موقف ہے کہ اے جناب وہ ایک خاص واقعہ سی، ایک خاص واقعہ سی، وہ نماز واسطے اذان نہیں سی، بہرحال انہاں دا اپنا ایک طریقہ ہے رض پیا کرنا۔ امام الانبیاء اذان پڑھ دے پے، اے جناب پیچھے پیچھے اذان دہراندا پیا ہے، جدوں اذان مکمل ہوئی ہے جناب سامنے محبوب خدا دا چہرہ ہوے، تے سامنے بیٹھا ہوے، ہن انج سمجھ لو اکھاں بند نے، اکھاں بند نے، بیٹھا ہویا ہے، اذان مکمل ہو گئی ہے، مینوں انج لگدا ہے آسماناں والا چہرہ مقدس اٹھا کے میرے آقا نے عرض کیتی مولا ایتھے تک تے میں لے آندا ہے، ایتھے تک میں لے آندا ہے، اگے جویں تیرا ارادہ بن جے محبوبہ تسی نگاہ اٹھا لو اساں تے کعبہ بدل چھڈ دیاں، اے دا دل تے شے ہی کوئی، تساں نگاہ اٹھاؤ تے اساں تے کعبہ بدل چھڑنے ہاں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم توجہ کرنا ذرا، خطاب دا رنگ دے دینا، اکھاں بند بیٹھا ہویا ہے، میرے آقا فرمایا او بیلیا پترا اکھاں کھول، اذان تے کدوں دی ختم ہو گئی ہے، اذان تے کدوں دی مک گئی ہے، چل ہن تینوں اجازت ہے گھر دے اندر واپس چلا جا، واپس چلا جا، تینوں اجازت ہے بس اذان ہی سننی سی۔ انہیں اکھاں کھولیاں نے، چہرہ وضحا دے مکھڑے دے، انہیں کیا کیویں جاواں، فرمایا تیری امی اڑیک دی ہوئے گی، کہندا نا نا اج تو پہلے پہلے سارے پیارے سی لیکن اج تو بعد تواڈے تو زیادہ پیارا کوئی نہیں جے، انج کہہ لو، انج کہہ لو، انج کہندا ہوئے گا، کہندا نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے، نہ رشتے ضروری نے۔ بس تواڈے طرح ہی آ گیا معاشر نو تے بخشش لئی سرکار ضروری، شعر نہیں پڑھنا۔ آقا نے فرمایا واپس چلا جا، انہوں نے کیا ہون کدھر جانا ہے، سونیا محبوبہ ہون کلمہ پڑھا دو۔ ایک روایت آقا کریم صلی اللہ علیہ وسلم نو او دی آواز بڑی چنگی لگی، بڑی سونی لگی، حضور دے جناب والا دل دے اندر گھر کر گیا وہ بچہ، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انج دستے مبارک اپنا او دے ایتھے ایس مقام تے رکھیا، ایتھوں جناب دستے مبارک اگلے حصے دے رکھیا، یعنی تلی مبارک سرکار دی او دی پیشانی تے جڑے جناب انگلیاں مبارک سی سر دے تھوڑے جے حصے دے، حضور نے ایسے طرح ہی او دے ہاتھ پھیر دے سینے تک، سینے تو ناف تک لے کے آئے، تو جدوں ہاتھ پھر آئے سینے دے اندر حضور دے دستے مبارک دا فیض منتقل ہویا ہے، او کفر جڑا ہے پہلے ہی نکل چکیا سی، ہن ایمان بھی گھر کر چکیا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا سنا کی چاہنا ہے، جلدی جلدی ہاتھ اگے ودا کے آندا ہے مینوں کلمہ پڑھاؤ، میں سائیاں دا غلام بننا چاہنا۔ عرض پیا کرنا میں اگے تھوڑا جہا لے کے چلا بات مکمل کر دینا۔ ایک وقت ایسا آیا کوئی باہر والے ملک دے وچ حج کرن واسطے آیا، اے بچے دا نام جڑا سی حضور دے مؤذنین دے اندر شمار ہویا، اینو کائنات والے حضرت ابو محذورہ دے نام تو جان دے، جویں حضرت بلال مؤذن سی جویں حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مؤذن سی۔ اور پھر کمال دی بات کسی نے ویکھیا ہے ایک بندہ بیٹھا ہویا ہے، انہیں جناب سر تو تھوڑا جہا کپڑا اٹھایا، او دے بال کھلے، اے بال جناب پیراں دے نال زمین دے نال لگے، او جڑا حج کرنا ہے اسی عمرہ کرن واسطے آیا سی، انہیں ویکھیا کون بندہ ہے، انہیں کہا ہے کون بندہ ہے، کسی کو پوچھیا، انہیں کہا ہے حضور دے صحابی حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ نے، انہیں کیا ہے صحابی ایڈے لمبے بال،
ਇੰਨੇ ਲੰਬੇ ਬਾਲ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ ਹੈ ਸਾਹਬੀ ਨੇ ਲੰਬੇ ਲੰਬੇ ਬਾਲ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ ਇਹ ਗਏ ਜਾ ਕੇ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਮਸਲਾ ਪੁੱਛਣਾ ਹੈ ਪੁੱਛਿਆ ਕੀ ਮਸਲਾ ਪੁੱਛਣਾ ਹੈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹਨਾ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ महबूब ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਮੁਬਾਰਕ ਕਿੰਨੀਆਂ ਸੀ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿੰਨੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਫਰਮਾਇਆ ਕੰਨ ਦੀ ਲੋ ਤੱਕ ਅੱਧੇ ਕੰਨ ਤੱਕ ਕੰਨ ਦੀ ਲੋ ਤੱਕ ਗਰਦਨ ਤੱਕ ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਕੋਈ ਨਹੀਂ ਕੰਨਿਆਂ ਤੋਂ ਥੱਲੇ ਜਿਹੜੇ ਜ਼ਿਆਦਾ ਬਿਖਰੇ ਉਹਦੀ ਇਜਾਜ਼ਤ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਮੈਂ ਜਾਣਦਾ जो तू पूछना चाहना है मैं जानना जो तुसा पूछना चाहते हो पूछना ते चाहते हो जनाब तुसी एडे लम्मे बाल क्यों रखे फरमाया वेख ले सैडां सारियां तो मैं कटा के रखना वा सैडां सारियां मैं कटा के रखना वा लेकिन मैं जानना वा गर्दन तक बाल रखने की ज्यादा तो ज्यादा कंधे तक इजाजत है इस तो थल्ले फिर औरतां दा सिस्टम बहुत ज्यादा लंबे लेकिन मैं इस बात नूं जानना वा इस बात नूं जानना वा तू पूछना की चाहना है देख साइडां वेख ले बाल कट्टे हुए ने इस तो ज्यादा मैं वधन नहीं देता उन्हें क्या फिर ए बाल फरमाया ए इन्ना ही हिस्सा जेड़ा बालां दा है जमीन ना लगदा पिया है उन्हें क्या क्यों लगदा पिया है कहंदे ए ते मैनू महबूब बड़े ने क्योंकि अल्लाह दे महबूब ने अपना दस्ते मुबारक लाया होया है ए बाल मैनू महबूब बड़े ने इन्ने इन्ने ना इन्नी जगह सिर्फ इन्नी बाकी कटा के रख देने ते इन्ने बाल कोई जो बैठदे ने जमीन ते लगदे ने कहंदे ए मैनू महबूब बड़े ने एवें तेरी रब फरमाया फैना मनु बिमिस्लि मा मनतु बिही फक़द इहतदौ फरमाया इंज दा मोहब्बत करनी है इंज दा ईमान लेके आना है जिवें मुस्तफा दे गुलाम मोहब्बत करदे सी जिवें दा ईमान अल्लाह दे महबूब दे गुलामां ने लेके आंदा है जिवें अबू बकर सिद्दीक दा ईमान है जिवें हजरत बिलाल दा ईमान है जिवें हजरत अबू महजूरा दा ईमान है मानो कबूल है जड़ा हुजूर दे साहबा जैसा होवे अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दुआ है मालिक कायनात मेरे अल्फाज अपनी अजीम बारगाह कबूल फरमाए व आखिर दावा।